آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يضل به كثيرا ويهدي به كثيرا. صدق الله مولانا العظيم. نهايته واجب الاحترام علماء حق اهل سنت وجماعت مشايخ اعظم بہت ہی محترم حاضرین و سامعین، اج دا اے مقدس پروگرام عقائد اہل سنت دے عنوان تے انعقاد پذیر ہے. فخر اہل سنت، سرمایہ اہل سنت حضرت مولانا قاری محمد شباز صاحب دے والدین اور انہاں دے بیٹے احمد رضا شہید دے ایصال ثواب دا پروگرام. اللہ تعالی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ جن مسلمان مرد عورت چھوٹے بڑے فوت ہو چکے ہیں، جن اس عظیم اجتماع موجود نے، کسی دی ماں باپ بہن بھائی بیوی بچے عزیز و قارب فوت ہو چکے نے، سب واسطے اور حضرت دے والدین اور بچے واسطے دعا ہے کہ اللہ پاک آخرت بہتر فرمائے، جنت اعلی مقام عطا فرمائے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت اور شفاعت نصیب فرمائے. اور قاری صاحب تین رشتے کدی نہیں بھلے، ماں باپ تے پہنا پائی تے اولاد کدی نہیں بھلی، مگر اللہ دی رضا تے راضی رہنا ہی ساڈے واسطے بہتر ہے. قاری صاحب جوندا مایا دو چار دفعہ بچے دا ذکر کر بیٹھے تو میں گل ذہن چ آ گئی، ہوں کر دینا. ایک مائی دا جوان پتر فوت ہو گیا، سرکار کون دی لنگے نبی کریم صلی اللہ علیہ وسلم، تے آپ نے آواز دیتی بی بی چپ کر. ہوں انہوں پتہ نہیں سی سرکار نے، آندی تیرا کوئی جائے تو تینوں پتہ لگ گیا. سنیے صحابہ نے کہا کینوں کہی، سرکار نے دوڑی مگر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو معافی دے دے، میں ویکھیا نہیں سی. تے آپ کھلو کے فرمانے نے تو رو ہی لیا، کنی روئیں گی، اج روئیں گی کل چپ کر جائیں گی، پھر روئیں گی پھر چپ کر جائیں گی. کرنا تے تو چپ ہے، کر سمت تواڈے واسطے، اج چپ کر جاؤ گے تے وہ راضی ہو جائے گا. اس صبر میں ہی کہہ سکنا، حضور نے فرمایا پھر رو لے، اودی رضا تے راضی رہیے، اللہ تعالی راضی ہو جاندا ہے تے رحمت ہو جاندا ہے. باقی یہ گل حقیقت ہے، ماں باپ پینا پائی اولاد کدی پلی نہیں. میری دعا ہے اللہ پاک قاری صاحب نو صبر عطا فرمائے، اور انہاں دے والدین ہر مسلمان نو اللہ پاک اپنی رحیمی تے کریمی دا صدقہ، کفور رحیمی دا صدقہ معاف فرمائے اور مہربانیاں کرے، اور ہر مسلمان دی قبر جنت دا باغ بن جائے. فخر اہل سنت حضرت علامہ مولانا عبدالرزاق صاحب رضوی، اور شیر اہل سنت حضرت مولانا قاضی محمد یعقوب صاحب رضوی، میرے بہت ہی عزیز پیر طریقت سید عبدالرزاق شاہ صاحب، دیگر علماء کرام، واقعی مینوں ہر ایک دا نام نہیں آندا، معافی چاہنا. اللہ پاک تڑی عمر اندر، علم اندر، دین دی خدمت اندر مزید برکت عطا فرمائے. ہوں سب تو پہلے تو ادھر آ، اٹھ اٹھ، میری کرسلی کا زلزلہ ختم نہیں ہوا. اللہ قاری صاحب نو بھی
رزق دے وے پیسے دے وے تے پیسے اللہ ہر ایک نو دے وے حلال دے غصہ نہیں کرنا جنہ چر پیسے سنتے رہندے ہو نہ کوئی ناز سندا ہے نہ کوئی تقریر سندا ہے نہ کوئی تلاوت سندا ہے تے مینوں تساں کروڑ روپیہ دتا تے میں راضی کوئی نہیں ہونا مینوں راضی کرنا جے تے میری تقریر سن لو اس واسطے کوئی بندہ میرے اٹھ کے پیسے نہ دے وے کوئی بندہ ایتھے پان نہ منگے وہ ایک عجیب ایس کوئی بندہ نہیں سی سن رہا لوگ وندے رہندے ایتھے رکھ دینا جی محبت نال ایک ایک کر کے نہیں کٹھے رکھ دینا نہیں مہربانی تہاڈی اج میری مان لو تہاڈی مہربانی پیسے نہیں سٹنے تے کھلونا نہیں تے ایتھے پان پون نہیں لینا ایہدے نالوں بہتر میرے نام لیا جائے ایک منٹ چپ کرو کیسا مہربانی تسی میری تقریر سن لئی نا تو میں سمجھا گا میرے کروڑوں روپیے مل گئے دی وجہ جی تو پیسے واسطے کرتا تو کدی نہ ڈکتا نہ میں واہ واہ سن کے خوش ہونا ہے میں خوش ہونا ہے تسی میری تقریر سن لئی بڑی مہربانی بہت میں اشتہار اتنے آ کے پڑھیا ہے عقائد اہل سنت کانفرنس بلیو صاف تے سدھی گل ہے جدا عقیدہ ٹھیک نہیں او دا کوئی عمل رب دی بارگاہ چ قبول نہیں تقریر شروع کر لی ہوں میں ہوں تو تقریر سننی ہے جی مہربانی سنو پھر جدا عقیدہ ٹھیک نہیں میں قرآن دی آیت پڑھاں گا میں حدیث دا حوالہ دیواں گا مگر سن لو او بے وقوف لوگ نے کملے نے جڑے کہندے نے جی عملوں دی گل ہے عملاں دی گل ہے عملاں دی گل ہے کئی پھوڑے ہیں ویکھو جی نماز روزے دی گل ہی ہے نا بلیو یاد رکھیا جے نماز ایمان والے تے فرض ہے نماز ایمان نہیں روزہ ایمان والے تے فرض ہے روزہ ایمان نہیں زکات ایمان والے تے فرض ہے یہ سارے فرائض قبول ادو ہونے نے جدو سینے چ دولت ایمان ہوئی عقیدہ ٹھیک ہویا تے جیڑا بندہ یہ کہے نا عملاں دی گل ہے اونوں جاہل کہنا بھی اس لفظ دی توہین ہے اونوں جاہل بھی کہیے نا اس لفظ دی توہین اس بے وقوف نو پتہ ہی نہیں عملاں نال کچھ نہیں بننا اگر عقیدہ ٹھیک نہ ہویا دولت ایمان سینے چ نہ ہووے تے کوئی عمل رب دی بارگاہ چ قبول سنیے کیا عیسائیاں چ عبادت ہے کہ نہیں یہودی عبادت کردے نے کہ نہیں مرزئی عبادت کردے نے کہ نہیں نماز پڑھتے ہیں روزے رکھتے ہیں ہر مذہب چ روزے نے عبادت ہے میں تہاڈے کول پوچھنا کیا انہوں کی قبول ہے کیوں انہوں کا عقیدہ ٹھیک نہیں انہوں کے سینے کے دولت ایمان نہیں عبادت تو مرضی بھی کرنا میں رپیٹ کرنا عبادت تو عیسائی بھی کرنا عبادت تے یہودی بھی کرتا ہے روزے بھی رکھتا ہے اللہ اللہ بھی کرتا ہے بڑے بڑے غیر مسلم اللہ دی عبادت کرتے ہیں میں تہاڈے کول فیصلہ کرانا مسیح تے بہ کے کیا وہ زکات دے وے خیرات کرے ہسپتال بنا دے وے لکھاں روپیے روز ونڈے ساری ساری رات نفل پڑھے اللہ دی بارگاہ چ قبول ہے بولو تھوڑے جہے کیوں کچھ دولت ایمان نہیں چنگا کام تو مرضی بھی کر سکتا ہے مرضی بھی آ کے آکھ سکتا ہے یا نماز پڑھیا کرو اللہ دی عبادت کریا کرو تو یہودی بھی آ کے کہہ سکتا ہے عیسائی بھی کہہ سکتا ہے دو لفظ میں بولنے لگا یاد رکھا جائے عملی تعلق دا نام ایمان ہے ہی نہیں پورا قرآن پڑھ کے دیکھ لو عملی تعلق دا نام ایمان نہیں
بلکہ ذہنی تعلق دا نام ایمان نہیں. ایک ایک لفظ تے غور کراں. اکثر لوگ کہندے نے عشق محبت دی گل ہوے جاں عقیدے دیاں گلاں نے تے میرے مزاج دا موضوع ہے تے توجہ نہ سن لیا جے. اگر سن لو گے نا تہاڈے ایمان بچ جان. کیوں؟ میں رب دی بارگاہ دعا کیتی ہوئی ہے یا اللہ میں اونا چری تقریر کراں جنہ چر میرے منہ چوں سچی گل نکلے. دی رات دا ویلا ہے. دعا کرو جدن میں غلط تقریرا کرنیاں نے اللہ مینوں تقریر کرن دی توفیق ہی نہ دے. آمین کہہ دیو. آمین کہہ دیو. تے لا علمی چ میرے اللہ میرے کول ہو جائے تو مینوں معاف کر چھڈی. سن لو عملی تعلق دا نا ایمان نہیں. ذہنی تعلق دا نا ایمان نہیں. جی عملی تعلق دا نا ایمان ہے تو رب کیوں فرمایا وامن الناس میں یقول آمنا باللہ وبالیوم الاخر وما هم بمؤمنین. کام مومنا والے نے تے رب فرماندا ہے وما هم بمؤمنین. اے مومن نہیں. اللہ نو مندے نے مگر مومن نہیں. آخر تے ایمان رکھدے نے مومن نہیں. اگر میں کبیر تے روح البیان پڑھا نماز پڑھدے نے مومن نہیں. شکلاں مومنا والیاں نے مومن نہیں. عملی تعلق دا نا اگر ایمان ہوندا نا تے رب وما هم بمؤمنین نہ فرماندا. نمبر دو جی ذہنی تعلق دا نا ایمان ہے تے مکے دا کافر صادق تے امین نہیں سی مندا. مکے دا مشرک مکے دا کافر اس ویلے دے منافق غیر مسلم تیرے تے میرے آقا نو صادق تے امین مندے سن. شکرگڑھ والےو یاد رکھے جے دو گلاں نہ عملی تعلق دا نا ایمان ہے نہ ذہنی تعلق دا نا ایمان ہے. ایمان اودو ملدا ہے میرے وال دیکھو. ایمان اودو ملدا ہے جدوں قلبی تعلق حضور نال ہو جائے. قلبی تعلق ایدا تعلق ہے. ایدا تعلق ہے ایمان نال. ہوں ایک سوال پیدا ہوتا ہے. سوال پیدا ہوتا ہے قلبی تعلق کی ہے. یہ میں ایک حدیث تو عرض کر دینا تے قرآن چ عرض کر دینا. قلبی تعلق کی ہے. بخاری مسلم دی حدیث ہے. علماء بیٹھے نے. ایک صحابی سرکار دی بارگاہ چ آیا. عرض کردا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قیامت کدوں ہونی ہے؟ قیامت کدو ہونی ہے؟ میں تقریر روک دیتی ہے کیونکہ عقائد اہلِ سنت کانفرنس ہے. پہلے پھر سوال سنو. صحابی عرض کردا پیا ایدو زیادہ قرآن نو کو نہیں سمجھدا. ایدو زیادہ دین نو اسلام نو کو نہیں سمجھدا جنہ صحابہ سمجھدے نے. کیوں؟ صحابہ ایمان دے ماڈل نے. صحابہ ایمان دے نمونے نے. بلکہ رب ڈیمانڈ کردا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ. قیامت تک منن والیو انج منیا جے جویں انہاں منیا. اللہ رسول نو انج منیا جویں انہاں کنے جویں حضرت صدیق اکبر نے منیا. عمر فاروق نے منیا. عثمان غنی نے منیا. مولا علی نے منیا. مولا حسن نے منیا. مولا حسین نے منیا. حضرت امیر معاویہ نے منیا. طلحہ تے زبیر نے منیا. ایک لکھ نے کئی ہزار صحابہ جویں منیا. رب فرماندا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ. مننا جے تے اینا منو جنہ منن دا حق ادا کردا. نعرہ تکبیر. جو تھکاں گا نا او تو نعرہ ماریا جے. رسمر کوئی نعرہ نہ ماریا جے تے یا جے تو صحیح دلوں اٹھے او تو نعرہ ماریا. ہن تسی نہیں ہن آکھ کے تو مروایا گیا نارا. توجہ نہ سنو. توجہ حضرات میرا وقت ضائع نہ کرو. میں تنوں سنانے واسطے نہیں آیا. میں تنوں واہ سنانا رہا. ایک ایک لفظ تے غور کرو. مینوں سب تو دکھ خود ہوندا جدوں کوئی سنے نہ غور نال. اور مینوں افسوس ہویا کہ میں منع کیتا دو مولوی ہس پے نے. یہ سنن والی کیڑی گل سی؟ خوش ہو وہ اچھی گل. اسٹیج میں بیٹھنے پہ مجمع بیٹھنے کو اصول ہوتے ہیں.
وَإِذَا قِيلَ لَهُمَا مِنُوكُمَا مَنَ النَّاسِ نارے نارا جنہوں مارے سپیکر تو بغیر مارے آئے سپیکر نہیں چلانا اور سوائے تو اس میک تو لوا اینج منو چونہ پہ مار دیو صحبات ہو نے جنہ در راب فرماندہ ہے نا منن دا بھی حق دا کر چڑے آئے تو میں اتھے نہیں وضاحت کرنی مگے بڑی اگلہ کرنی آنے چھڑا آکے پوچھ دے پیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دسو قیامت کدو ہونی ہے میں سوال کرنا آج دے ایک مفتی تے مولوی تے آج دے دین دے تھم تے بڑے پیار نال کیا تو زیادہ جاننا یا صحابی زیادہ جاننا ہے صحابی نے پوچھیا ہے خدا دی عزت دی قسم لوگوں مسجد بیٹھا مینو کسے حدیث دی کتاب کسے درجے دی حدیث نہیں لبھی پڑھدا تے میں بھی تھوڑا بہت رہنا کہ صحابی نے سوال کیتا ہوئے کہ سرکار نے فرمایا ہوئے مینو انہاں پوچھیا کرو جنہاں میں رب نے دسیا ہے مینو ایک حدیث نہیں ملی جڑے آدھے نے نا انہاں پتا جن رب نے دسیا تینوں رب نے پوچھ کے دتا دس نا کنا ہے او لوکو صحابہ زیادہ دین نو سمجھدے نے کہ ارک دا مولوی سمجھدا ہے بولیا جے نا او سانو تے دین ملیا صحابہ دا صدقہ کسے مینو حدیث دی کسے درجے دی حدیث نہیں لبھی اور پھر ایسے ایسے سوال میں سوال اچھے روک دیتا دو سوال اور بیان کر لگا یہ میں دس رکھوں کہ قلبی گل کے کرنا قلبی تلقی ہے یہ میں روک دیتا دو وچ اشارہ کر لگا حدیثاں تو پھر اتھے آ جائیں گا قلبی تلقی ہے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث پڑھو قیامت والے دن کتھے ملو گے صحابی نے جی پتا اللہ ہی جان رہا صحابی نے پتا صحابہ دا عقیدہ اے سی جاندا اللہ ہی ہے پر جنوں اللہ شان عطا فرمائے وہ بھی جاندا ہے حضوری فرما دے نے مینوں کی پتا کتے ہونا میں کیا حضور نے فرمایا نہیں فرمایا میں تینا جگہ تے ملاں گا تانوں تینا جگہ تے پہلی جگہ کیڑی فرمایا میں پل صراط دے دوجے پاسے ہوواں گا جدو میری امت لنگے گی نا پل صراط تو دوجے پاسے حضور دعا کردے ہون گے رب سلم امتی رب سلم امتی رب سلم امتی رون گے جمن والے نو حضور دے منکر تے گستاخ تے چھاڑا مار کے لنگ جان کے نبی دے میلاد منان والے جیدا اے عقیدہ رضوی صاحب کہ رب قبول کرے بھویں نہ کرے گے او چلیا اے تیری دعا اے رب قبول کرے یا نہ کرے تہاڈی دعا اے اے میری دعا اے اے دعا کرنے والا کون ہے اِنَّا صَلَاتَكَ سَقَنُ اللَّهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ اللہ فرماتا ہے محبوبہ جی دے واسطے تو دعا کرے انہوں تسکین مل جاندی ہے انہوں سکون مل جاندا ہے انہوں ٹھنڈ پہ جاندی ہے جی رون گیا تھے بیعدت تے گستاخ تے منکر او دن سنیا تینو پتہ لگے گا میلاد منان آلے تے کرم کیویں ہویا میرے اعلی حضرت عظیم البرکت مسجد دے تذکرہ ملت امام مولانا اشام رضا بلیروی رحمت اللہ علیہ فرماتے ہیں رضا پل سے اب وجد کرتے گزری
رضا پل سے اب وجد کرتے گزریے وجد کرتے گزریے رضا رضا پل سے اب وجد کرتے گزریے اور میرا لیک رضا پل سے رضا پل سے اب وجد کرتے گزریے کہ اے رب سلم صدائے محمد یہ تیری میری دعا نہیں مولوی صاحب اجا بدلے جھک کر میں صدقے جاں کی اجا بدلے جھک کر گلے سے لگایا جھک کر گلے سے لگایا بڑی نا اللہ کے دلوں دیکھو ناز کیونکہ محبوب ہے نا بڑی ناز سے جب دعائے محمد تین بری پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا پہلی جگہ پل سے رات دوسرے پاس ہوا گا دوسری جگہ فرمایا صاحب کتاب جتنے ہوئے گا اتنے ہوا گا تیسری فرمایا اسے کوثر پہ جام پلانا اس آباد عقیدہ پھر کی ہے حضور جان دے کی عقیدہ حضور ہے ایک اشارہ حدیث دی کتابہ جو کر کے قلبی تلقے آ جائے کیوں بقاعدہ ایک مضمونی عقائد والے گل کرنی ہے جتھے جتھے آئی سیدہ طیبہ طاہرہ فقیہ محدثہ صدیق باپ دی صدیقہ بیٹی النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم سارے مومنہ دی ماں اچھی بولو سارے مومنہ دی اکڑا سارے مومنہ دی یہ بھی یاد رکھا جائے صرف مومنہ دی ماں مومنہ دی ماں ہے نا صرف مومنہ دی ماں دیکھنا ہوئے نا بندہ مومن ہے پکا دیکھے یہ بھی دیکھ لیا کرو کہ سیدہ عائشہ صدیقہ نو ماں مننا ہے ہن ذرا سنیے عرض کر دیا نے سنیا جی اجازت دیوے قرض کر لاں مسئلہ پوچھ لاں ذرا مسئلہ پوچھے سرکار نے کوئی نہیں فرمایا انہاں پوچھی جنہاں مینوں اپنے دسیا ہن سوال ذرا دیکھو بڑی توجہ چاہنا میں اس حدیث تے بڑی توجہ چاہنا حالانکہ میں خلاص سے بیان کرنا پیا فرمایا شا پوچھ کی پوچھنا ہی ہن سوال جڑا دیکھو صحابہ دے نام دی تجارت کرن والے اما عائشہ دا نام لے کے جلوس کڈن والے ہو عائشہ حضرت عائشہ صدیقہ دا عقیدہ سنو عرض کر دیا نے جننے آسمان دے ستارے نے انیاں نیکیاں کسے دیاں ہیں ہن دس مومناں دی ماں دا عقیدہ کی ہے مومناں دی ماں دا عقیدہ ہے کہ میرے نبی نو پتہ ہے تارے کنے نے اور امتی کی عمل کردا پیا حضور جان دے نے تو اجے پوچھنا نبی حاضر ناظر کیویں ہے اجے بات پوری سنو پھر تمہیں پتہ لگے گا عقیدہ اہل سنت کی ہے سرکار نے تیرے فرمایا مینوں کی پتہ تارے کنے نے کو کی کردا پیا سرکار نے کہا فرمایا فرمایا ہاں ہیں کدیاں فرمایا میری عمر دیاں ہن دیکھو حضرات علماء بیٹھے نے نیکی دا تعلق ہاتھ نال وی ہے
نیکی دا تعلق پیر نال وی ہے نیکی دا تعلق کان نال وی ہے نیکی دا تعلق اکھاں نال وی ہے نیکی دا تعلق ہتھاں نال وی ہے نیکی دا تعلق زبان نال وی ہے نیکی دا تعلق ارادے نال وی ہے نیکی دا تعلق سوچ نال وی ہے حدیث پاک موجود ہے ایک بندے دے اعمال وچ بہت گلا ہوے گا ذکر کرے گا یا اللہ میرے کو تے نہ ہے نہیں میں تے غریباں جنہ تقسیم کیتے ہی نہیں جواب آئے گا تو ایک نیت کیتی سی کدی اتنا دے چھڑے میں غریباں وچ وانڈ چھڑا ہن نیکی دا تعلق کی ہے ویکھن والی وی کچھ ویکھ کے کری حضرت توجہ رکھو کچھ ویکھ کے کری دیاں نے کچھ سن کے کری دیاں نے کچھ سوچ کے کری دیاں نے کوئی ارادے نال کری دیاں نے کوئی ہتھیاں بیک ہتھاں نال کری دیاں نے پیراں نال کری دیاں نے بول کے کری دیاں نے کلیاں وی کری دیاں نے جماعت وی کری دیاں نے قرات پہ دینے وی کری دیاں نے ہن میرے نبی پاک اگے سوال ہے کہ جنے اسمان دے ستارے نے انیاں نیکیاں کسے دیاں نے فرمایا ہاں میری عمر دیاں نے پتہ لگا رب نے شان تے علم عطا فرمایا جو عمر سوچدا ہے علم مصطفیٰ چ جو ویکھیا علم مصطفیٰ چ جو سنیا علم مصطفیٰ چ جو ارادہ کیتا علم مصطفیٰ چ جو بولیا علم مصطفیٰ چ جو ہتھ نال نیکی کیتی علم مصطفیٰ چ جو پیر نال کیتی علم مصطفیٰ چ جڑی کلیاں کیتی سفر چ کیتی علم مصطفیٰ چ جڑی عام لوکاں چ کیتی علم مصطفیٰ چ بلکہ بخاری پڑھ فرمایا او ٹھہر جا تیرے تے ایک نبی ایک صدیق جنت دو شہیدان جو تیرے تے دو شہید نے اجے عمر شہید نہیں سنوئے جیڑیاں نیکیاں کیتیاں نے او وی جان دے رہے جیڑیاں کرنیاں نے او وی سمجھ آئی جے صحیح ایمانداری نسیا جے صحابہ دی منی ہے مومنہ دی ماں دی منی ہے عمر فاروق دی منی ہے تے مولوی دی منی ہے حدیث نے حدیث نہ ہوئے تے اے تے ہن بندہ مسجد تے بیٹھ عام جھوٹ بولے تے ٹیلی فون تے آ کے ایتھے ہی تے ہوئے نہ ہو تے لعنت اللہ القاضی نے جڑا قران پڑھ کے مسجد تے بیٹھ کے واعظ کرے جھوٹ بول رہے او میں واں کروں گا یاد رکھا جائے اللہ پاک نے اپنے محبوب نو شان عطا فرمائی علم یاد رہا علم ما کان و ما یکون علم ما کر و ما یکون کدی حدیث دا مطالعہ کیتا ہے اے تے علم قلم کول وی ہے اے تے علم قلم کول وی ہے رب نے فرمایا جد قلم نو پیدا کیتا اے وی حدیث پاک چاندا ہے اول ما خلق اللہ قلم حدیث ہے نال جواب ہو جائے گا اول کی یہ بھی سن لینا علم کی بات کر رہا میں عقائد کے حوالے رب نے قلم نو پیدا فرمایا تو قلم نو حکم ہویا اکتب قلمے لکھ تے قلم نے عرض کیتی یا اللہ کی لکھا فرمایا وما کانا وما یکون جو ہو گیا وہ بھی لکھ حضرات توجہ نہ کیتی بڑا دکھ ہوئے گا کلمے لکھ وما کانا وما یکون کلمے لکھ جو ہو گیا یو بھی لکھ جو ہونا یو بھی لکھ مولانا عبدالرزاق صاحب قاضی محمد یعقوب صاحب ہجری قاری محمد شباز صاحب کے نو اگر پترا لکھ وہ کدی بندے پتہ ہی نہیں میں کہاں لکھ ہو سکتا غلطی ہو گئے جنوں رب فرماندا لکھ وما کان وما یکون پھر پتہ ہے نا کہ علم ما کان وما یکون رب نے قلم نو ہی دے چھڑیا ہے کہ جڑا قلم دا وی رسول ہے او دا علم دا کی مقام ہوے گا جڑا قلم دا وی رسول ہے بلکہ سنیے چند الفاظ اور سن کے میں واپس آنا ہوتے قلبی تعلق تے میں کوشش کرنی ہے ہر عقیدے تے ایک ایک دو بات اور سنانا جاواں الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان سکھان والا خدا تے سکھن والے حضور تے ہن کریا جے
ਪੜਾਉਣ ਵਾਲੇ ਨੂੰ ਬੜਾ ਚੱਜ ਹੋਵੇ, ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਨਲਾਇਕ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਗੱਲ ਬਣਦੀ। ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਨੂੰ ਬੜਾ ਸ਼ੌਕ ਹੋਵੇ, ਪੜ੍ਹਾਉਣ ਵਾਲੇ ਨੂੰ ਤਰੀਕਾ ਨਾ ਹੋਵੇ, ਗੱਲ ਬਣਦੀ। ਦੋਵੇਂ ਹੀ ਕਾਬਿਲ ਹੋਣ ਤੇ ਕੋਰਸ ਅੰਦਰ ਕੱਖ ਨਾ ਹੋਵੇ, ਫੇਰ ਵੀ ਗੱਲ ਬਣਦੀ। ਸਿਖਾਉਣ ਵਾਲਾ ਖੁਦਾ, ਸਿੱਖਣ ਵਾਲੇ ਨੇ ਹਜ਼ੂਰ। ਤਵੱਜੋ, ਤੇ ਕੋਰਸ ਕੀ ਹੈ? ਕੁਰਾਨ। ਤੇ ਕੁਰਾਨ ਕੀ ਆਂਦਾ? ਤਿਬਿਆ ਨੱਲੇ ਕੁੱਲੇ ਸ਼ਰੀ, ਇੱਕ ਜ਼ਰੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅਰਸ਼ੇ ਆਜ਼ਮ ਤੱਕ, ਤੈ ਤੋਂ ਸਰਾਤ ਤੋਂ ਲੈ ਕੇ ਲਾਮਕਾਂ ਦੀ ਅਮਲੋਂਦੀਆਂ ਤੱਕ, ਕੁਤਬੇ ਜਨੂਬੀ ਤੋਂ ਲੈ ਕੇ ਕੁਤਬੇ ਸ਼ਮਾਲੀ ਤੱਕ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਅੰਦਰ, ਮੇਰੀ ਖੁਦਾਈ ਅੰਦਰ ਜੋ ਵੀ ਆਸਾ ਹੈ ਮੈਂ ਹਰ ਚੀਜ਼ ਕੁਰਾਨ 'ਚ ਬਿਆਨ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਪਿਆ ਹਰ ਸ਼ੈ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਹੈ, ਮੈਂ ਹਰ ਸ਼ੈ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ 'ਚ ਕਰ ਛੱਡਿਆ ਹੈ। ਕਿਸੇ ਮੌਲਵੀ, ਮੁਫਤੀ, ਮੁੱਲਾ, ਮੁਫੱਕਰ, ਮੁਹੱਦਿਸ ਨੂੰ ਕੁਰਾਨ ਦੀ ਸਮਝ ਨਾ ਆਏ ਤੇ ਉਹਦੀ ਕਮਜ਼ੋਰੀ ਹੈ। ਸਿਖਾਉਣ ਵਾਲਾ ਖੁਦਾ ਹੋਵੇ, ਸਿੱਖਣ ਵਾਲੇ ਹਜ਼ੂਰ ਹੋਣ, ਤੇ ਕੋਰਸ ਕੋਈ ਮੌਲਵੀ ਲਿਆਓ ਨਾ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਇਹ ਕਵੇ ਇਸ ਸੂਰਤ ਦਾ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਮਾਜ਼ੱਲਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਇਸ ਐਤ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਇਹ ਜਿਹੜਾ ਰਕੂ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਜਿਹਦੇ ਤੇ ਨਾਜ਼ਲ ਹੋਇਆ ਹੈ, ਕਿਸੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਜਾਂ ਨਾ ਲੱਗੇ, ਸਿਖਾਉਣ ਵਾਲਾ ਖੁਦਾ ਹੈ, ਸਿੱਖਣ ਵਾਲੇ ਹਜ਼ੂਰ। ਤਿਬਿਆ ਨੱਲੇ ਕੁੱਲੇ ਸ਼ਈ, ਹਰ ਸ਼ੈ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਹੈ, ਹਰ ਸ਼ੈ ਇਲਮੇ ਮੁਸਤਫਾ, ਹਰ ਸ਼ੈ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਹੈ, ਹਰ ਸ਼ੈ ਇਲਮੇ ਮੁਸਤਫਾ ਅੰਦਰ ਹੈ। ਐਵੇਂ ਨਹੀਂ ਬਰੇਲੀ ਦੇ ਤਾਜਦਾਰ ਦੇ ਸਿੰਘਾਰੇ ਮਾਰਦੇ, ਸਾਨੂੰ ਨਾ ਅਕੀਦਾ ਉਹ ਦਿੱਤਾ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਦੀ ਸੈਯਦ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਅਜ਼ੀਮ ਅਲ ਬਰਕਤ ਮੁਜੱਦਦ ਦੀਨ ਮਿਲਤ ਇਮਾਮ ਮੌਲਾਨਾ ਅਸ਼ਾਮ ਦਰਦਾ ਪੀਰ ਵੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਦਿਲੇ ਫਰਸ਼ ਪਰ ਨਜ਼ਰ ਸ਼ਿਪਲ ਹੈ ਤੇਰੀ ਗੁਜ਼ਰ, ਮਲਕ ਤੋ ਮੁਲਕ ਮੇ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ, ਆਕਾ ਵੋ ਜੋ ਤੁਝੀ ਨਹੀਂ। ਸੁਣੀਓ ਤੇਰਾ ਕੀਦਾ ਸੱਚਾ ਏ, ਖੁਦਾ ਦੀਰ ਵੀ ਸਮਝ ਕੇ ਲਗਾ, ਖੁਦਾ ਦੀ ਖੁਦਾਈ ਅੰਦਰ ਉਸ ਸ਼ੈ ਦਾ ਵਜੂਦ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਇਲਮ ਤੋਂ ਬਾਹਰ ਹੋਵੇ ਜਾਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਨਿਗਾਹ ਤੋਂ ਬਾਹਰ ਹੋਵੇ। ਇੰਨੇ ਕਾਫੀ, ਮੈਂ ਵਾਪਸ ਆ ਜਾਂਦਾ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਉਹ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਤੇ ਇੱਕ ਗੱਲ ਬੜੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਤੇ ਮੈਂ ਤੇ ਚਾਰ ਕਰ ਛੱਡੀਆਂ ਨੇ ਹਦੀਸ ਤੇ, ਕੋ ਐਤ ਹਦੀਸਾਂ ਬਣੀਆਂ ਤਿੰਨ ਤੇ ਦੋ ਐਤਾਂ ਪੜ ਛੱਡੀਆਂ ਨੇ। ਸੁਣਿਆ ਕਿਆਮਤ ਕਦੋਂ ਹੋਣੀ ਹੈ? ਕਲਬੀ ਤਲਕ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ, ਤੂੰ ਕਿਆਮਤ ਵਾਸਤੇ ਤਿਆਰੀ ਕੀ ਕੀਤੀ ਹੈ? ਖੁਦਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹਦੀਸ ਪੜ੍ਹੋ, ਉਹਨੇ ਕਦੋਂ ਆਖਿਆ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਪੰਜ ਟਾਈਮ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਫਿਰ ਤਜਦ ਵੀ ਪੜ੍ਹਨਾ, ਇਸ਼ਰਾਕ ਵੀ ਪੜ੍ਹਨਾ, ਵਾਬੀਨ ਵੀ ਪੜ੍ਹਨਾ, ਚਾਸ਼ਤ ਵੀ ਪੜ੍ਹਨਾ? ਸਾਬੀ ਨੇ ਨਹੀਂ ਆਖਿਆ ਮੈਂ ਫਰਜ਼ੀ ਵੀ ਰੱਖਣਾ ਤੇ ਨਫਲੀ ਵੀ ਰੋਜ਼ੇ ਰੱਖਣਾ, ਕਦੋਂ ਨੇ ਆਖਿਆ? ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਮੈਂ ਅੱਜ ਵੀ ਕੀਤੇ ਨੇ, ਉਮਰੇ ਵੀ ਕਰਨਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਜ਼ਕਾਤ ਵੀ ਦੇਣਾ ਨਹੀਂ ਆਖਿਆ, ਮੈਂ ਇੰਨੇ ਸਖਾਵਤ ਵੀ ਕਰਨਾ ਨਹੀਂ। ਇਹ ਉਲਮਾ ਬੈਠੇ ਨੇ, ਪੁੱਛੋ ਇਹਨਾਂ ਨੂੰ, ਅੱਜ ਕਰਦਾ ਸੁਣਿਆ ਤਿਆਰੀ ਇਹ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨਾ, ਆਈ ਕਲਬੀ ਤਲਕ, ਆਈ ਕਲਬੀ ਤਲਕ, ਐ ਇਮਾਨ। ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ, ਅਮਲੀ ਤਲਕ ਦਾ ਨਾਂ ਇਮਾਨ ਨਹੀਂ, ਜ਼ਿਹਨੀ ਤਲਕ ਦਾ ਨਾਂ ਇਮਾਨ ਨਹੀਂ,
قلبی تلک دا رہے ایک قلبی تلک دی ایک اور نشانی دس لگا ایک مثال پہلے دیواں گا پھر تم سمجھ آنی ہے ایک میرے منن والا ہے قاضی محمد یقوب صاحب دے منن والا ہے ڈونگیاں والے پیراں دے منن والا ہے عبد الرزاق صاحب دے منن والا ہے حضرت غور نہ سننا مثالاں دی دی سمجھ آئے انہاں دے منن والا انہاں دے ماں باپ دا بہتر ہو سکدا ہے بولے نہیں تسی پھر سنو اچھی بولو مینوں سمجھ آئے قاضی یقوب صاحب تے عبد الرزاق صاحب دے منن والا یار انج گل تواڈے منن والا کوئی تواڈے ماں باپ دا بے ادب ہو سکدا ہے بولو نا تواڈے منن والا تواڈے ماں باپ دا بے ادب ہو سکدا ہے تواڈے من حضرت توجہ تواڈے منن والا تواڈے بچیاں دا دشمن ہو سکدا ہے تواڈے منن والا جتھے جتیاں لئیاں جی انہاں دے خلاف ہو سکدا ہے بولو تے صحیح جدا قلبی تعلق ہے نا وہ نہ حضور دے صحابہ دا گستاخ ہوئے گا نہ حضور دے والدین دا گستاخ ہوئے گا نہ حضور دی اولاد دا گستاخ ہوئے گا نہ حضور دی ازواج دا گستاخ ہوئے گا کیوں وہ دا تعلق حضور نال ہے نا نہیں سمجھا تے یار تواڈے تعلق والا بندہ تواڈے ماں باپ نوں کیویں برا کہہ سکدا ہے تواڈے تعلق والا بندہ تواڈے لگدیاں نوں کیویں برا کہہ سکدا ہے تواڈے تعلق والا بندہ تواڈی بیوی تواڈی بیوی نوں کدوں برا کہے گا تواڈے تعلق والا تواڈے بچیاں دا کدوں دشمن ہوئے گا ہیں تے جڑا حضور دے منن والا ہے جدا قلبی تعلق حضور دی نشانی پتہ کی ہے والدین مصطفیٰ دا غلام ہوئے گا جڑا حضور نال قلبی تعلق رکھدا نا حضور دے سارے صحابہ دا غلام ہوئے گا جدا قلبی تعلق ہے ازواج رسول دا غلام ہوئے گا آل نبی اولاد علی دا غلام ہوئے گا اگے چلو والدین مصطفیٰ صحابہ مصطفیٰ ازواج مصطفیٰ اہل بیت آل آل تے اولاد تے بڑی شان والے اور جدا قلبی تعلق ہے نا او کدو نو کدو نہیں کہندا کدو شریف چوڑا مار دے پھر دے نے منن والے او کہندا ہے جنے نہیں کھانا نہ کھاؤ یہ نہ کہا جی مینوں یہ سبزی پسند نہیں یہ سبزی میرے آقا نے پسند کی ہوئی ہے جی دا قلبی تعلق ہے وہ پتہ کی کرتا ہے وہ مدینے شریف جائے تو اس مٹی ہیں غبار المدینہ شفاف جی ہاں ہائے جتھے بیماریاں سن لوگ یسرب آندے سن ہن کیا کرو شہراں غلط لکھیا جڑے یسرب دا لفظ استعمال کردے جدوں سرکار دا قدم لگا ہواواں وچ بھی شفا آ گئی مٹی وچ بھی شفا آ گئی لکما ملیا پڑھن لگا وہ سائی مستانہ پڑھدا تینوں چم چم ਮੈਂ ਤੈਨੂੰ ਚੁੰਮ ਚੁੰਮ ਸੀਨੇ ਦੇ ਨਾਲ ਲਾਵਾਂ ਸਿਦਕੜੇ ਜਾਵਾਂ ਨੀ ਮਿੱਟੀਏ ਮਦੀਨੇ تینوں نی مٹیے مدینے
جو میں سینے دے نال لاواں نی بیلا نی لاواں نی میں نی مٹیے نی میں قربان جتھے قدم رکھ کے چلنا ارے سر کا موقع ہے او جانے والے نے مٹی تھوڑی جی خاموشی نہ سنو یار کچھ چیزیں بہت خاموشی سے سنتے ہیں یہ مقام خاموشی والا ہے داد بھی نہ دینا اینڈ تے دینا پھر غور کرنا میں نے جو کہا صحیح کہا آپ کو مزہ آئے گا ذرا تصور میں گھوم جاؤ نا پھر یہ سنو جڑے نہیں گئے اللہ تعالیٰ بار بار کھڑے نی نی میں سامنے منارا تے گنبد ول دھیان مار پھر سن سید کی دھیان دے نعمت نی مٹیے نی اس کلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں نی مٹی ہے مدینے ایک سبحان اللہ کہہ دیو تینوں چوم چوم ہوں سارے پڑھ کے مزہ آئے گا تینوں چوم چوم سینے دے نال لا جدوں میں مٹی ہے مدینے دی یہ پانچ واری آکھنا جے مٹی ہے مدینے انج بولنا جے تینوں چوم چوم سینے دے نال لا صدقڑے جاوا بولو نی مٹیے ایتھے ہاتھ رکھ کے بڈھیا نوں نہیں آندا مدینے جی دا نال ہے پتہ لگے سنی بیٹھے ہوئے نے نی مٹیے نی مٹیے نی مٹیے مدینے دیے تینوں اکھاں دا سرما بنا تینوں اکھاں دا نی سرما بنا تینوں اکھاں دا سرما بنا تے اکھاں وچ پاوا بولو نی مٹیے نی مٹیے مدینے جدا قلبی چلک ہے نا توبہ توبہ یاد رکھیا جی جتھے محبت ہے اتھے تنقید نہیں ہوندی جتھے تنقید ہوئے اتھے محبت ہے جتھے محبت ہوئے
اتھے تنقید نہیں ہوں دی منڈے دی سالگیرہ کرے تے تین کوئی فتوہ یاد نہیں ساڑی دے بڑیاں دی لنگی اور تے لوگ ویاد دی سالگیرہ بنا دے لیڈران دا دین ہوئے تے کوئی فتوہ نہیں مولوی دا دین مناو تے کوئی فتوہ نہیں شہدائے بالا کاؤٹ کانفرنس ہوئے تے کوئی فتوہ نہیں سلانہ سیرت کانفرنس ہوئے تے کوئی فتوہ نہیں میں پوچھنا سیرت کانفرنس سلانہ صاحبہ کرائی ہے جس نے نزول قرآن صاحبہ نے کرایا سلانہ اے شہر شہدائے بالا کوٹ کانفرنس تے قلعہ لچھمن سنگھ کانفرنس اے جہاز نے پھر دیکھو ماں دی سونکن تھی دی سے لی یوم صدیقی اکبر تے جلوس بھی تے جلسہ بھی یوم عمر فاروق تے جلوس بھی تے جلسہ بھی یوم عثمان غنی تے جلوس بھی تے جلسہ بھی ایڈا ملن والے تے یوم علی تے جلسہ بھی کرنا یوم حسن بھی منانا یوم حسین بھی منانا صحابہ نو جڑا مقام ملیا او وی حضور دا صدقہ اہل بیت نو جڑا مقام ملیا او وی حضور دا صدقہ جنہاں دے غلاماں دے تے بچیاں دے آ پہلا حضور دا دن ہوندا خوب پردہ ہے کہ چلمن سے لگے بیٹھے ہیں خوب پردہ ہے کہ چلمن سے لگے بیٹھے ہیں ساو چھپتے بھی نہیں سامنے آتے قلبی تعلق ہوئے تینج نہ کرو وہ کیڑا بندہ تیرے منن والا کیڑا تیرے والدین میں تے سمجھ نہیں آئی یہ دین دی خدمت ہے دیوی صاحب قبلہ یہ دین دی خدمت ہے نبی دے والدین تے اعتراض کرنا یہ دین دی خدمت ہے کسے صحابی دے اعتراض کرنا یہ دین دی خدمت ہے ازواج رسول تے اعتراض کرنا یہ دین دی خدمت ہے حضور دی علی بیت دی اولاد دی اعتراض کرنا ایکڑا دین ہے پھر امید رکھی نے کہ اسی حضور ساڈی شفاعت فرماون گے جلیو کدی سوچیا جے اسی حضور دی امت وی اٹھنا کہ نہیں اٹھنا بے تے تو اپنے ماں باپ نو بے ادب نو لڈو کھوا سکنا تے پھر تے امید رکھ لینا تے تانوں ماں باپ دا بے ادب ملے تے کی کرو گے لتر مارو گے کہ نہیں صحیح بولے اکری پھر بولے بڑے مانی مارو گے کہ نہیں کہ حضور نو کی سمجھدے ہو منڈے نو با کے نکی جی پر مال دے ذرا انج پگ بن کے نا کھلار دے نے او ویکھو جی نکا جیا بچہ آ ویکھو نکے جے منڈے نے 8-9 مہینیاں وچ قران پڑھ لیا ایدی ماں نو وی نور دا تاج ایدے پیو نو وی نور دا تاج قرآن پڑھنا چاہیے پڑھانا چاہیے ایدہ کی شک ہے پر میں پوچھنا او تیرا پتر قرآن پڑھے تے دعا جیاں نو نور دا تاج ملے گا تے جنہ دا پتر قرآن والا ہوئے گا بول چھڑو یار پچھلے دنوں کی گل ہے میں فیصل آباد ایک دکان پہ بیٹھا کچھ شے لینی سی اتنے تبلیغ پی ہوئے میں بھی بہ گیا جیسے تھان مکھانے نے پٹے دے بہت حالات خراب ہو چکے ہیں اپنی اولاد کو نئی نسل کو بچا لو اچھی جگہ بیٹھو اچھی دین کی باتیں ہوں اچھی جگہ ہو آج تو بہت ضروری ہے اب وقت دیا کرو اور معاشرے تے بولے پہ بارہ ٹھیک گل تھی صحبتِ تالے تو راہ تالے کناد صحبتِ سالے تو راہ سالے کناد اس گل تے انکار سانو ہی کوئی نا تے نال ہی آندا دیکھو نا اچھی سنگت مل گئی کتے کا کام بن گیا ایک مبلغ آندا دیکھو جی وہ مچھلی جنت میں چلی گئی میں کہ لنگنا بھی ایتھوں دی جی
وضاحت نہیں انہاں کیتی میں کہا حضرت صاحب اے جناب میں کہ مچھلی جنت ہاں جی میں کہ امام مسجد سی ہم مذاق کر رہے ہیں میں جی مذاق نہیں کر رہا میں تھوڑا مذاق کر رہا تسا کہ مچھلی جنت جانی وضاحت نہیں کیتی وہ امام مسجد سی کہ درس حدیث دیندی سی درس قران دیندی سی کہ بالاں سبق دیندی سی کہ جماعت کراندی سی خطبہ دیندی نہیں نہیں اس کے بطن میں کچھ وقت حضرت یونس علیہ السلام رہے ہیں اس لیے وہ جنت میں جائے گی میں خبر اتنے ہی ٹھہر جا جس مچھی دے پیٹ اندر چند دن حضرت یونس علیہ السلام رہن کچھ وقت حضرت یونس علیہ السلام مچھی دے پیٹ وچ رہن وہ تے جنت اندر جائے گی جدے بطن چ سارے نبیاں دا نبی ہوئے او دا کی مقام ہوئے گا میں ایک ایک دو دو گل کر رہا ہوں ہر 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 مسئلے تے کر رہا ہوں ہر مسئلے تے کر رہا ہوں ذہن چ رکھنا اس واسطے چھوڑتا جانا کرتا جانا چھوڑتا جانا میں گل مکا ایتھے دینا تے وضاحت وی کراں گا جے تساں میری یہ گل یاد رکھنی جڑی ہن میں کرن لگا تے میں سمجھ لگا تساں میری پوری تقریر یاد رکھی ہن غور نہ سننا تہاڈی ذمہ داری ہے اہل سنت و جماعت تو علاوہ حضرات میں بہت مسئلے تھوڑے حل کر لگا چوکی دار ہوں تھوڑا جاگ بھائی جاگ گرگ بہرے شکار پھرتے ہیں اے گل تسیں یاد رکھی میں سمجھ گا پوری تقریر یاد رکھی سنو اہل سنت و جماعت تو علاوہ جننے بھی گروہ تے فرقے ہیں میلاد مناندا ہے یہ نہیں مناندا رفع دین کردا ہے نہیں کردا اس تے جاندا ہے نہیں جاندا کسی نسبت ایسو کہ نہیں چھڈو اس گلا نوں ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ ਆ ਗੰਦੀ ਮੱਖੀ ਸਰਕਾਰ ਦੇ ਜਿਸਮ ਤੇ ਬੈਠੀ ਮੈਂ ਬਹੁਤ ਕੁਛ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿ ਦੇਣ ਲੱਗਾ ਮਗਰ ਇੱਕ ਗੱਲ ਵਾਰ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੀ ਪੁੱਛਣਾ ਕੀ ਹੈ ਇਹ ਗੰਦੀ ਮੱਖੀ ਜਿਹੜੀ ਗੰਦ ਤੇ ਬਹਿੰਦੀ ਹੈ ਇਹ ਸਰਕਾਰ ਦੇ ਜਿਸਮ ਤੇ ਬੈਠੀ ਹੈ ਬੋਲੋ ਨਹੀਂ ਨਾ ਬੈਠੀ ਇਹ ਤੁਸੀਂ ਪੁੱਛਣਾ ਵੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਕਵੇ ਹਾਂ ਭਲਾ پچانوے سی لگنی ہے جنہیں لکھ کے دیتا گستاخی ہے ایک گندی مکھی حضور دے جسم تے بیٹھی ہوش نہ بیٹھے ہو بیٹھی یہ کنے ڈکیا سی ایتھے نہ بھائی یہ کنے ڈکیا سی انہوں ایتھے نہ بھائی ایک گال ارے میں رزلٹ نہیں کرنا دوسری گال قرآن دی آیت سنو انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا رضی صاحب کی میرا کول پوچھو جی انما کی ہے کلمہ ہے حسر کیوں جی ایویں ہے حسر کلمہ ہے دیکھو حصار تانوں سمجھا دینا اے ناکا لگا جی حضور دے بوئے اگے پنجابی خلاصہ اے ناکا لگا ہے مطلب اے کہ رب دی غیرت اے گوارا نہیں کردی کوئی پلیت او دے محبوب دا بوا وی لنگے دو گلاں تیسری سن لو چلو ایک اور سن لو پھر رزلٹ دل دینا تانوں سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ فیض یاب اللہ حضرت بریلوی اکند الایمان پڑھو نا حاشیہ لکھے قرآن کا تحقیق کرو حضور دی نلین شریف حضور دی پپوش مبارک حضور دا جوڑا مبارک اسی پائیے تے جتی ہے سرکار دے قدماں تھلے آ جائے تے نلین شریف ہے ریزی صاحب ایک لفظ بولن لگا تہاڈے واسطے میں عدمِ توجہ عدمِ توجہ سرکار چلدے چلدے نا نلین شریف اگے تھلے کیڑی آ گئی کیڑی دا کنا کو داغ ہوندا سوئی دے رکھے جی نا سرکار نے جوڑا اتاریا بہ گئے سید الملائکہ رب دا حکم لے کے پہلے سلام دا نذرانہ پیش کیتا تے عرض کردے نے سنیا رب فرماندا ہے جوڑا صاف کرا تیرے جوڑے نال داغ لگا مینوں وارا نہیں کھاندا ویلیو نہ منن واسطے کوئی دلیل نہیں سنو انما حسرے لیا کوئی مفتی ملوانا میرے سامنے جڑا کہے انما سر نہیں
یا ماذ اللہ مینوں لکھ کے دے دے کہ مکی بیٹھی ہے 95 سی لکڑی اودے تے ایمان اودے چ رہنا نہیں تے پھر وائی کر دیو کاروبار کر دیو جاب کر دیو بڑی غور نال کر دیو تے تقریر بھی غور نال سنو نا جیڑا مکی بہن نہیں دیندا جیڑا بوا کسے پلیت نو لنگن نہیں دیندا نلین نال وی داد جنوں وارث نہیں خود سوچو جتے بطن چ رسول ہے وہ کنی کو پاک ہوے گی جس گود چ رسول ہے وہ کنی کو پاک ہوے گی جڑی آخری وار مسواک چبا کے دے رہی ہے وہ کنی کو پاک ہوے گی جتے سینے تے رسول ہے وہ کنا کو پاک ہوے گا جتے موڈے تے رسول ہے وہ کنا کو پاک ہوے گا کچھ سمجھ آئی جائے کہ کوئی نہ سنو اتنے دو تین آیتیں قرآن دی پڑھنا چاہنا دو تین آیتیں پڑھنا چاہنا پہلے ایک میری گل سن لو حضور دی اطاعت رب دی اطاعت و میت رسول وقد اطاع اللہ توجہ میرے حال کرو یار انہوں رستہ دے دے تو میرے حال توجہ کرو و میت رسول وقد اطاع اللہ حضور دی اطاعت رب دی اطاعت ہے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما حضور دا عمل خدا دا عمل ہے جد اللہ فوق ایدیہم حضور دی بیعت رب دی بیعت ہے یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم توجہ حضور دا بلونا خدا دا بلونا ہے سیگا تسلیہ دے نہیں واہ دے اگے اور سنیے حضور دا بول دے رب دا حکم ہوے سنیے حضور نے دیاں دیاں شادیاں تے کیتیاں جتھے اللہ نے حکم فرمایا حضور نے خود شادیاں اوتھے کیتیاں جتھے اللہ نے حکم فرمایا صحابی او بنیا جنوں اللہ نے پسند کیتا او تسی کسے نو پسند کرو میں کراں یہ بندے بڑے چنگے نے تے وچوں بندے چور نکل اون غلطی ہو گئی نا دھوکھا لگ گیا نا اچھی بول کے دسو تے جنہاں نو رب پسند کرے محبوب واسطے او تے پھر بیلیا مکھی وی نہیں بہن دیندا وہ جڑا مکھی نہیں بہن دیندا بوا نہیں لنگن دیندا کدی سوچئے کسے غلط بندے نو یا بی بی نو یک سے چول بندہ کوئی حضور دے ریڑے آ سکتا سن قرآن نہ مننے واسطے میں کوئی دلیل نہیں نہ منو گیا پہلے ترکھاؤ گے تیرے تے میرے آقا امام الانبیاء سید الانبیاء نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اعلان نبوت فرمایا کتاباں بھریاں پئیاں نے مکے اندر طوفان بدتمیزی دی انتہا ہو گئی لوکاں نے پتھر مارے آوازے کسے ہم کنڈے کھلارے اوجڑیاں سٹیاں کالج کپڑیاں دے پھا پائے پر میرے آقا دی صورت بھی بے مثال میرے آقا دی سیرت بھی بے مثال اللہ فرماندا انا کا لالا خلق العظیم میرے آقا دی صورت بھی بے مثال میرے آقا دی سیرت بھی بے مثال مگر کوئی توجہ کوئی محب گوارا نہیں کردا جدے محبوب نو ستایا جائے کوئی محب گوارا نہیں کردا جدے محبوب نو پتھر مارے جان کوئی محب گوارا نہیں کردا جدے محبوب دے راج کنڈے کھلائے جان گل چ کپڑا پایا جائے فرمایا سنیا تو تے رحمت للعالمین خلقی عظیم دا بادشاہ ہے میں انہاں دا علاج کر لگا فرمایا ہو والذی ایادا کا بے نصر ہی و بل مومنی ہو والذی ایادا کا بے نصر ہی و بل مومنین میں پھر تقریر ہوتی ہے تھے تو پھر شروع کر لانگا ایک اور عقیدے دی گال آ گئی غیر اللہ کو مدد منگنا شرک ہے لا فتویٰ ہے تھک گئے ہو نہیں سونا تو چلے جاؤ تے کم سے کم مینوں وی دسو نا سانوں سمجھ آندی ہے بھی سن تکی سننے میں تے اس بندے دے خلوص واسطے تے کیدے واسطے لگا غیر اللہ سے مدد مانگنا شرک ہے
عقیدہ سن لیو نا اللہ ہی مدد کر دے اللہ ہی کہ اے اللہ کی فرمان لے پیا جو پڑھو ترجمہ جتھے مرضی جا کے پڑھ لو هو الذی ایدک بنصرہ وبالمؤمنین اللہ فرماندا ہے میں مومنین نال محبوب دی مدد کیتی اللہ دے غیر اللہ کول مدد پیا کراندا ہے تیری مننا کہ اللہ دی مننا ہورا سنی جے یا ایھا النبی حسبک اللہ وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ غیب دیا خبران دین والیا غیب دیا خبران لین والیا یار لوگ کہتے لفظ نبی دا ترجمہ بھی نہ کیتا تبلیغ کرنا رہا جنہیں پورے قرآن دا ترجمہ کیتا نو لفظ نبی دا ترجمہ نہیں سی ہوتا لفظ نبی کو بگلا موڑ کے رہا بھائی اگر پڑھی بول جانا ہے بغالا موڑ دی بولی یہ ناروال دی بولی ہے نبی یہ شکرگڑ دی بولی ہے کیوں نہیں نبی لفظ نبی دا ترجمہ کیتا اتے لکھا یا یہ نبی تھلے لکھے اے نبی دسنا نبی دا معنی کی ہے النبی المخبر النبی المخبر النبی المخرج النبی الظاہر غیب دیاں خبراں دین والا غیب دیاں خبراں لین والا خبر رکھن والا اچے درجے والا الظاہر سونیاں سونیاں صفتاں یا ایھا النبی حسبک اللہ اے میرے نبی تینوں اللہ کافی ہے اللہ ہی کافی ہے لوکاں نے لوہے دی بوکر پڑھ لی کیوں منافقت کر دی ہو کہ یاد تو کتنی ہے جی اے تے انجی جی میں راہ انجی پڑھ چھڑو لا تقرب الصلاۃ اگو پڑھو ہی نا پوری پڑھو اے گئے اپنی خبر لینے والے حسبک اللہ تینوں اللہ کافی ہے اجی ایت نہیں مکی اللہ ہی کافی ہے قرآن پڑھ کے جھوٹ بول دے ہو وَمَنْ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ سُنِيَا تینو اللہ کافی ہے تیا مومن جڑے تیرے تابع ہو گا نے تیرے غلام بن گئے لا فتوی کتے لانا ہی بلکہ ایک کہہ تو اور پڑھ دینا پھر رل دے کے اسی غلطی آ جانا نبیوں کو رب نے کی بدلا لیا سے وعدہ کرون والا اللہ تے وعدہ کرن والے جی وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ اِنُوں مننا وی جے تے ایدی مدد وی کردی لا فتوا جنا بانا لا فتوا کدے کدے تے لانا ہی یا سچی توبہ کر تیرے فتوے تو رب نہیں بچتا پیا تیرے فتوے تو نبی نہیں بچتا پیا تیرے تے فتوے تے صحابہ نہیں بچتا پیا ہن مسئلہ ہے پتا کی عقائد اہل سنت سنو جے منگیے نا کسی کو مدد اللہ سمجھ کے پھر شرک ہے ہن مسئلہ کلیئر کراں پھر واپس آؤں گا جے مدد منگیے نا کسی نو اللہ سمجھ کے یہ مشرکین مکہ سمجھ دے پھر شرک ہے تے جنوں اللہ نے طاقت دتی ہوے تے اے یار اللہ دے دتے چ مینوں وی دے اے شرک ہے بولو تے صحیح اویا منگن والے ہوندے نے آندے نے ساڈے آپس میں اللہ دے دتے چ دے ہوئے شالا خیر ہوئی اللہ دے دتے چ دے تہاڈے شکر گڑھ چ وی آندے نے اللہ دے دتے چ دے اے مشرک نے بولیا جناب اوے منگن والے مشرک نے انج اللہ دی قسمیں جے شرک تو بنایا نا تے مولویاں تے ایمان رہنا ہی کوئی نہیں میں صحیح نہ پیا جی انج مشرک بنا دیو تے مولویاں تے ایمان رہنا ہی کوئی نہیں کیوں کھلا اللہ کو لیندے ہو کدے کول منگدے ہو آکھو بندیاں کولوں بولو نا کنہاں کولوں چندے
بول دے ربو کی ہو گیا جو ہاں جی کھلا زکاتاں وہ انج منگن دا وال وی کسے نوں آج انہاں مولوی نوں آیا بین الاقوامی مانگت نے میں صحیح آنا جی پیا ہوں تسی غور نہیں کردے تسی آندے جی اسی ککھ نہیں دیندے مولویاں نوں وہ بین الاقوامی مانگت نے بین الاقوامی کدی غور کریا کرو مینوں 49 سال ہو گئے تقریراں کردیاں دل تو میرا بھی کر دیا نا میرے تھلے لینڈ کیوزر ہو گئے ایک وہ اج کل میرے بڑی پسند ہے کی کچوں جو رونو آندے ہاں دل تے میں وہ کدی وعدہ کرتا کر کے چھوٹی جی رل لینا تے 6 مہینے بعد میں تہاڈے کول آواں تے میرے تھلے لینڈ کیوزر ہو گئے ایک ڈبل کیبن اگے ہوئے ایک پیچھے ہوئے دہ دہ بندے ہون تے بھڑے کدی سوچ لیا کرو انہیں کتوں لے لیا میں سچی گل نہ کہ چھٹیاں نہ پیا پتا تو کرے ہونا انہیں کتوں لے آنے انہیں تو ملنے کو پیسے کوئی نہیں انہوں نے پہاڑوں واہ وقت ہی لائی ہے کتوں نے اصلہ آتا ہے گورنمنٹ بھی پتا جی پوچھتے بھی نہیں کیوں جہے دے رہے انہوں نے کچھ نہیں کہہ سکتے جی اتنا کچھ منگ کے پھر آنا گھروں لکڑ منگنا شروع کر چلیا اللہ سمجھ کے منگیے تو چرک منگ تو بھی لینا منگ میں بھی لینا صرف اے وے تو یہودیاں کو بھی منگ لیا ہے ہندوؤں کو بڑی دیر دا منگنا پیا ہوں سنیا کوئی سائیاں دا بھی نام رل گیا ہے تو انہاں کو منگنا ہے اسی مدینے والے کو منگنا سمجھ آئی جی اسی منگتے اوتھے ہاں قرآن سننا جی عزیز الایمان تم سنو سنو عزیز الایمان تم حریص علیکم حریص علیکم حریص علیکم بالمؤمنین روح میں بھی حریص ہاں تسی سارے حریص ہو سی ایک دوجے نوں آنے آ اعتراض کرنے تو بڑا حریص ہے اوئے تو بڑا حریص ہے تے سرکار دی تے صفت ہے حریص نہ لئی تم پر فرق پتہ کنا ہے کسے عاشق نوں تفسیراں پڑھ کے ویکھ اسی منگن دے حریص ہاں سرکار ونڈن دے حریص نے سانو نہ لبے تے پریشان ہونے آ حضور کولوں کوئی منگے نہ تے پریشان اسی واسطے فرماندے نے منگتے تو منگتے منگتے تو منگتے ہیں کوئی شاہ ہمیں دکھا دو آسمان خان زمین خان توجہ آسمان خان زمین خان زمانہ مہمان صاحب خانہ لقب کس کا ہے تیرا تیرا حافظ تے قاری تے مولوی تے ناز خان تے پیر تے جنے بھی ہیں شعبے چ یہ نہ منن تے نمک حرام نے تیرے ٹکڑوں پہ پلا غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہا چھوڑ کے صدقہ تیرا واہ کیا جود و کرم ہے شاہ بدہا تیرا نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا منگتے تو منگتے ہیں بریلی دیا تاج دارا اللہ تیری قبر تے کلوڑا راندا ہے سنو اب تو نہ اب تو نہ رو کہہ گنی ہائے ہائے اب تو نہ روکا گنی عادت سگ بگڑ گئی انہوں پروٹھے پہن سکی تو نہیں کھاندا
اب تو نہ روکے گنی عادتیں سب بگڑ گئی پہلے تو میرے کریم لقمہ تر کھلائے کیوں میرے بھائی جان دا شیر رحمت اللہ علیہ دا اون نے تیرے ٹکڑوں پہ بلا تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیارے نبی جی رہا ہوں میں تیرے تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیارے نبی جی رہا ہوں میں تیرے سہارے نبی منگتے تو منگتے ہیں کوئی شاہ ہمیں دکھا دو جس کو میری سرکار سے ٹکڑا نہ اے وکھری گل اے کوئی نمک حرام ہوندے نے کوئی نمک حلال ہوندے نے تیرا کھائیں تیرے غلاموں سے الجھے ہے منکر جب کھانے گرانے والے جس کو میری سرکار سے ٹکڑا نہ ملا ہو ایسا سکی آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار سا ایسا پیک دے خود ہی کہے منگتے کا بلا پتہ نہیں کتھوں پڑھ کے آگے ہو چوڑا مار دے پر دے ہو بندے دیکھ دے رہ گئے اٹھ میرے نبی دے بوئے تھے گو بولی لبائی کوا سادے کا یا رسول اللہ چڑیا اسے کہا یا رسول اللہ کی آن دیئے بھئی صحابہ نہیں رض کی تھی یا رسول اللہ دی چڑیا دیا تے اٹھا دیا بولیاں سمجھ دیو نہیں ਇਕੀਆਂ ਦੀ ਇਹ ਬਈਆਂ ਦੀ ਇਹ ਸੁਣਿਆ ਓ ਬੰਦੇ ਮੇਰੇ ਹਾਲ ਨੇ ਚ ਬੱਚੇ ਲੈ ਗਏ ਨੇ ਸੁਣਿਆ ਤੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆਈਆਂ ਮੇਰੇ ਬੱਚੇ ਵਾਪਸ ਕਰਾ ਦੇ ਊਠ ਬੋਲਿਆ ਉਹ ਊਠ ਜਦੋਂ ਘਰੋਂ ਤੁਰਿਆ ਉਹਨੇ ਕਿਸੇ ਕੋ ਪੁੱਛਿਆ ਸੀ ਰਸੂਲ ਕੌਣ ਨੇ ਤੇ ਬੱਚੇ ਮੇਰੇ ਲੈ ਸਾਬਾ ਕਰਾਂ ਬੈਠੇ ਨੇ ਕਿਸੇ ਕੋ ਪੁੱਛਿਆ ਤੇ ਨਹੀਂ ਸਿੱਧਾ ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਕਦਮਾਂ ਤੇ ਉਹਨੂੰ ਕਿੰਨੇ ਦੱਸਿਆ ਸੀ ਹਜ਼ੂਰੇ ਹੀ ਨੇ ਜਲਿਆ ਤੇਰੇ ਨਾਲੋਂ تیرے جی جھوٹ نالوں تے اوٹ چنگا جڑا زانو پہچان گیا ہیں پانی نہ ملے حضور دے بوئے تے بارش نہ ہوے حضور دے بوئے تے بیمار ہو جاندے حضور دے بوئے تے اے سستی ہو گئی تے حضور نے کیڑا کام ہے جڑا حضور دے بوئے تے آ کے نہیں کروایا تو میں عرض کرنا پیا ہو الذی ایدا قاب نصرہ و بالمومنین اللہ نے مومنین نال محبوب دی مدد کیتی جنوں میں چنا تو چنے غلطی تو دھوکھا ہو سکدا ہے اچھی بولو جنہاں نوں رب پسند کرے اپنے محبوب واسطے صحابہ رب پسند کیتے نے لتر کھان والے کام نہ کرو نفس صحابیت اندر سب صحابہ نے ہاں درجے علیحدہ ہیں فضیلت علیحدہ ہے فضیلت بیان کریا کرو لوکاں نوں خدا دی قسم وی تمیز نہیں رہی کر دے فضیلت بیان تے گل فضیلت ہی کر دینا ساتھ تو ہی نہیں سمجھے میں کی آکھیا سور نہ سنو گے سمجھ آ گئی نا بیان فضیلت کر دے نے تے گل مثلا حضرات توجہ عقائد اہل سنت توجہ کرو ایں دوویں ہتھ چکے ایک ہتھ ندیاں دے سردار دا ایک ہتھ ولیاں دے سردار دا سرکار نے فرمایا من کن تو مولا ہو وہذا علی مولا یہ بالکل حدیث صحیح ہے سچی ہے جیڑا مولا علی دا گستاخ ہے اودے وچ ایمان نہیں جیہدے سینے وچ مولا علی دی محبت نہیں اودے وچ ایمان نہیں کیونکہ مولا علی تے سیدہ زہرا سنین پاک اے او نفوس قدسیہ نے جنہاں دی محبت فرض دا درجہ رکھدی ہے ٹھیک ہے ہن سنو اے فضیلت ہے اے کی ہے اچھی بولو کی ہے مول صاحب بولنا ذرا مہربانی کرنا کی ہے ہن ایتھے اے کہنا وکھا وکھا کوئی اور ہو گیا جدے متعلق میرے نبی نے ہاتھ چک کے فرمایا ہوے جدا میں مولا دا علی مولا ہے کوئی ہو گیا اچھا اے افضلیت ہوندی دلیل ہے تے میں جواب دین دینا فرمایا آ میرا ہاتھ تے آ عثمان دا ہاتھ ہے کوئی ہو گیا
خدا دی قسم صحابہ وچوں کوئی بھی نہیں جیدے متعلق حضور نے فرمایا ہوئے آ میرا ہاتھ آ میرے عثمان دا ہاتھ تیرے رب نے فرمایا ید اللہ وہ کہہ دی بلکہ مور لائی سنو لقد رضی اللہ عن المؤمنین یُبَایِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ لام تقیدہ تے کت تقیدہ شک وی کیتا تے لتر کھان لگا میں اللہ فرماندا ہے میں انہاں مومناں تے راضی ہاں جنہاں رکھ دے تلے بہ کے میرے محبوب دی بیعت کیتی ہن میں جے کہاں ہے کوئی واقعی کوئی نہیں خدا دی قسم ہے کوئی نہیں جدے متعلق حضور نے فرمایا جدا میں مولا خدا علی مولا سوال ہی تو کوئی نہیں اے ہاتھ میرا ہاتھ عثمان دا ہاتھ سوائے عثمان غنی تو کوئی نہیں کوئی نہیں حضرت بلال کعبے دی چھت تے کھلو کے اذان دتی تے میں آکھاں لیا کوئی ہو رہے ہو جیا کتھوں جہل آ گئے یہ فضیلت ہے نا بندے دی دو گواہیاں ہون کہ جن نے حضور دی گواہی دتی حضرت حذیفہ فرمایا تو کلے ہی دو ہے میں کھنگا لیا کوئی اور ہے یہ جواب ہے بے وقوفا انہاں دی فضیلت ہے افضلیت کچھ اور ہوندی ہے فضیلت کچھ اور ہوندی ہے فضیلت بیان کر کے افضلیت بیان نہ کرو افضل آئیے جنہوں سب سے پہلے میرے نبی نے مصلی تے کھلاریا تے سارے نے ہتھے بیعت بھی کیتی سنے مولا علی ساری زندگی آندے رہے پیچھے ایس امام دے اللہ اکبر ایتھے میں اشارہ کرنا چاہنا فتنے دا دور ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ایک وقت آئے گا تواڈے گھر فتنے انج ڈگن گے جویں مینہ پیندا ہے میں بزرگاں کو پوچھے اوندنے یہی دور ہے حضرات بہت توجہ جنی تقریر توجہ کیتی جے ڈبل کرو خدا دی عزت دی قسم قرآن چ کوئی آیت نہیں کہ اللہ نے فرمایا محبوبہ روحانی خلیفہ اور بنائی تے گورنمنٹ چلان واسطے اور بنائی میرے خیال میں تقریر چھڑ دینی چاہیے چھڑ دی یہ تے بولن گے تاں اے نا کمال تے ہے اے ویندے نے میرا جیوے مینوں نظر جی جی اج میں مینوں نظر لانی نے او میں تہاڈے عقیدے دا چوکی جڑا کرنا پیا کچھ ہاں نا بٹر بٹر ویندے ہو کوئی منہ دسو کہ مینوں سبحان اللہ مال ہوگی تہاڈے والی اے جے سپیکراں کہے نا بولو نا اپ نہیں بول دے کوئی او نہ بولو تو ہی تو بولو توجہ ہے نا او خدا دی عزت دی قسم قرآن چ کوئی نہیں جھوٹ بول دے جے لوگ کیڑی قرآن دی آیت دا ترجمہ ہوئے کہ سنیا کہ روحانی خلیفہ اور بنائی تے گورنمنٹ چلانے واسطے حکومت والا اور بنائی اے کتے کیڑی آیت ہے خدا دی قسم حدیث بھی کوئی نہیں او غور نہ سنو خدا واسطے سنو میں یہ موضوع نہ ہوں ایڈی لمبی تقریر میں کدوں کرنی سی میں تے 9:30 بجے جلسہ مکانا اج کل پر میں آخیا موضوع بڑا سونا تے کدوں مسئلہ نوں سمجھا دینا ایک ادھا سن لو تے چھڈی ہون پھر کے لیاؤ نا کوئی حدیث ہی کڈو کہ حضور نے فرمایا لو میرے صحابہ سن لو آ میرا روحانی خلیفہ ہے آ میرا دنیاوی خلیفہ ہے حکومت چلانے واسطے کتے کیا ہے اچھا کسی صحابی کا قول پیش کر دیو کہ حضور نے روحانی علیحدہ بنائے نے دوجی علیحدہ بنائے نے ایک مسئلہ ہو رہا میں عوام چ کرنا نہیں چاہتا وہ تمہیں سمجھ نہیں آنی تو میرے وقت پی جانا کوئی میں دعا لین واسطے دیدی صاحبان کو اور ماں کو میں منہ نکل چلیا اشارہ کر دینا تھوڑے واسطے نہیں جی ولایت نبوت دی اس سوال ہے سنی جی گل نا سنی جے چلیو نبوت ہر لحاظ نال اعلی
نہیں میں اور گل کیتی ہے رشی صاحب یہ اج کل بھی فتنہ ہے یہ ہوں میں تواڈے کرنا نہیں چاہندا کہ وہ جے عام نہیں جے عام ہے کہ میں پھر عام بیان کراں تو میں بھی ارادہ کیتا ہی اعلی زندگی دتی ہے دوبارہ جتھے جتھے کوٹھیا نا جتھوں تک میری پرواز ہوئی میں ایسیاں جتیاں مارنیاں نے تو بھی خوش ہو جائے گا مدینے والا بھی خوش ہو جائے گا میرے فریش ہیں ہمارے او لیا کوئی قرآن دی آیت او کتوں پڑھ کے آ گیا تسی لڑ گیا تانو بین الاقوامی چندہ لیا قرآن دی آیت پڑھو کہ روحانی ہو رہے تے دوجا ہو رہے حدیث پڑھو کسے صحابی دا کو جا مولا علی دا فرمان کٹ کے وکھا دیو مولا حسن دا وکھا دیو مولا نہیں چبڑا مار دے پھر دے نے جس مسلے تے ساری عمر حضور نے جماعت کرائی جس ممبر تے بہ کے سونے خطبے دتے نے جڑا اوتھے کھلوندا پیا تے انہاں قدماں چ روحانیت رہی تے پوری دنیا جی کوئی اتوں تے روحانیت لبھی ہے ایمان بچاؤن دا ویلا ہے بڑا سونا موضوع رکھیا تساں کتوں لے آندے جے او تے مکی نہیں بیٹھ دیندا فرانا لڑ پیا تے فل تو کدی نہیں لڑیا اپنے بھائی برادری نہیں لڑے او کدی نہیں لڑے دو برا لڑ پے ایک نو گالاں کڈے دوجے نو چنگے آکھے واہ چنگی گل ہے لڑائی او ہوندی ہے فتوی تو نہ جے کفر اسلام دی لڑائی ہوئے فتوی اوتھے وی جے کفر اسلام ہے نہیں تو یوسف علیہ السلام دے بھراواں تے کی فتوی لائے گا فتوی کفر دے وے یا حد کرا اسے تے پھر خدا دا خوف کر تو مولا علی نوں چوکا جاننا تو مولا حسنین کریم اینوں نوں چوکا جاننا جتھے مولا حسین ڈٹ گئے ساڈی کوئی سلا نہیں جتھے دوواں بھراواں کر لئی اسی انہاں دے وی غلام تے انہاں دے وی غلام کی سمجھے مولا علی کو ماڑے بندے سن مولا علی کو کمزور بندہ سی شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار علی اسد اللہ علی جو حد چکا درا مولا علی دا نام چک لینا حضور دی سنت ہے میں کہنا علی تسا کہنا حیدر بولو علی علی نہ زور گٹ لاؤ نہ بات تلے کرو حضور دی سنت ہے سنت رو زندہ کرو ہی سواب لو علی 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 کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے علی کا نام سن کر اب بھی منکر کانپ جاتا اچھا بولو اہل سنت کا ہے بیڑا اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہیں اور نو ہے عطرت رسول اللہ کی بڑا پرانا شعر مجھے یاد آ گیا پر ہے بڑا مجھے پسند ہے جدا پنج تن نال پیارے
نئی اک رپڑو جدا پانچ تن نال پیار نئی او دے قلم دا اتبار نئی جڑا چویا راندا ایار نئی پڑھو نا قرآن دی ایک آیت، ایک آیت پڑھو جیہڑے صحابہ دی کوئی توہین ہے، اوئے ایک آیت پڑھو، ایک قرآن تے توہین کوئی نہیں، قرآن تے اندر اللہ ولی الذین آمنو، ترجمہ ہن میں کوئی نہیں کرنا، اللہ ولی الذین آمنو، قرآن تے کہندا یحبہم و یحبونہ، قرآن تے کرنے والا انا اولیاء اللہ، اگیرا فرماندا ہے کل اسلکم لہی اجرن الا المودۃ فی القربا، قرآن تے آندا ہے انما یرید اللہ یذبنکم الرجس اہل البیت و یطہرکم تطہیرا، قرآن تے اعلان کردا پیا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، قرآن تے اعلان کردا پیا لقد رضی اللہ عن المؤمنین، قرآن تے اعلان کردا پیا هو الذی یدک بنصرہ و بالمؤمنین، قرآن تے اعلان کردا پیا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین، قرآن تے اعلان کردا پیا سادی اثنین اذھما بالغار اذ یکون لصاحبہ لا تحزن ان اللہ معنا، قرآن تے اعلان کردا پیا ومار سلکا سمیر خطاب سر بیان کر دینا، قرآن تے اعلان کردا پیا ومار سلکا انا ارسلناک فلاو ربک ولو انہم ظلموا انفسہم جاؤک الم نشرح لک صدرک، قرآن تے اعلان کردا ہے انا آتیناک الکوثر، قرآن تے اعلان کردا ہے ورفعنا لک ذکرک، قرآن تے اعلان کردا ہے پیا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولى ولا سوف یؤتیک ربک فتردا، ترجمہ تے نہیں کرنا مگر ساری لفظاں دا خلاصہ بیان کر دینا، بابا جی نے کہا سن لو، رب فرماندا ہے اینو رحمت للعالمین بنا کے بھیجن والا میں، اینو حاضر ناظر بنا کے بھیجن والا میں، اینو شاہد بنان والا میں، مبشر بنان والا میں، چمکا دین والا آفتاب بنا کے بھیجن والا میں، اے دے بوئے تے تانوں بھیجن والا میں، اے دا ذکر بلند کرن والا میں، اے دا سینہ روشن کرن والا میں، اختیار دین والا میں، ہر ایک سیر دین والا میں، مالک بنان والا میں، اوے نہیں وہ صاف دین والا میں، کمال دین والا میں، عروج دین والا میں، عزت دین والا میں، علم دین والا میں، علم دین والا میں، اللہ فرماندا ہے حسن دین والا میں، پیار کرن والا میں، اینو راضی رکھن والا بھی میں، لا کوئی ایت اسلام دے او ٹھیکیدارو جدا اے ترجمہ ہوئے جدا نام محمد علی ہے ان اختیار کو نہیں لیاو کتے لکھیا ہے لیاو قیامت آ جائے گی کوئی مولوی دنیا تو نہیں آئے گا جڑا ایک آیت میرے سامنے پڑھے جدا اے ترجمہ ہوئے کہ جدا نام محمد علی ان اختیار کوئی نہیں حالانکہ مولوی کو بڑے اختیار ہیں اللہ تعالیٰ مال کو مختار کو نہیں ویسے سوال جہلانا جا یہ تو بندے نے پوچھا موٹر سائیکل کی دیا کہ میرا مال مختار سے بن گیا کار کی دی میری پیڑی کی دی ہے میری باغ کی دیا میرا آدھے نے کہ نہیں کارخانہ کی دیا میرا پلازا کی دیا میرا مل کی دی ہے میری ہے تو مالک بھی ہے مختار بھی ہے بھائی موٹر سائیکل کا مالک ہے زمین کا مالک ہے باغ کا مالک ہے تو کہاں بھائی ویچنے پہ رکھے پہ ورے آ رکھے پہ ٹھیکے دے پہ آپ بھائی اختیار ہو گئے نا جہاں مالک ہو نا جناب
اختیار تو نہیں ہے ہاں اللہ تو اللہ کوئی مالک مختار نہیں تو جے جنی بھی تیرے کول پی چیزاں نے ساری اللہ دے نال والے لو اللہ دے نال شائلا جس اللہ نے تینو مالک بنایا نا پار دا کوٹی دا پلا دے دا تمین دا باغ دا مل دا اس سے اللہ نے اپنے محبوب نو خدا دی فضائی دا مالک بنایا میں تو مالک کہوں گا کہ ہو مالک کے حبیب یعنی محبوب محب میں نہیں میرا اور لیا نہ کوئی ایت ایدا ترجمہ ہوئے نبی دا خیال آئے نماز نہیں ہوندی لیاو کتھے آئے تھے کہ میں وکھا دے نا نماز پڑھ دے صحابہ حضور ال ویندے ہوندے سن تو عقیدہ لے آندا لیا وخا کتے عقیدہ میرا ساڈے جیسا بشرے وئی دی فرق کیڑی ہے تے او کیڑی حدیث ہے خدا دی قسم حضور ایز نور بھی بے مثل بے مثال نے ایز بشر بھی بے مثل بے مثال اونج نور بشر دی نہ رہ کرو اگا وی اک تھاں آیا نور بشر نور بشر تے سیدھا تے کون روک گیا سی وہ نور نہیں سی تو تے اندر میری حد آ گئی ہے اگے کون گیا ہے پر تینوں صدقے دیا سریاں کھان لینا نہیں پتہ لگنا بین الاقوامی منگتا وہ بریلی دے تاجدار نو پوچھو وہ مقام ہے اسی کے جلوے اسی سے ملنے تینوں کی پتہ ہے اسی کے جلوے اسی سے طرف گئے لیا نے کیڑی قرآن دی ہے کیڑی لکھی تے لکھیا ہے جی 40 سالاں بعد اے سرکار نے فرمایا میں انہاں پتھراں نوں جاننا چھوٹی جی عمرے میں انہاں پتھراں نوں جاننا جدوں میں لنگدا ساں مینوں سلام پتہ نہیں کتھوں پڑھ کے آ گیا نے ایک ساری قرآن دی آیتاں دا میں استدلال کیتا ہے یا حدیث دا اشارہ کیتا ہے ہن میں ایک سیرت دی کتاب دا اشارہ کرن لگا اس تو بعد تقریر ختم اودی وجہ ہے کہ 12:30 ہو گئے نے 1.5 گھنٹہ ہو گیا مینوں اس بندے دا خلوص یا عقیدہ مینوں موضوع پسند آیا اودی وجہ ہے ساڈا سب کچھ پتہ نہیں یہ لوگ اس عقیدے تے رہ کے کھاندے پیندے پھر کیویں جاندے نے میں تے جان دے سکنا اس عقیدے نال غداری نہیں کر سکدا اور مینوں اج تک سمجھ نہیں لوکاں پیسے کرنے کی نے اللہ سب نوں لاف رزق دے ہور نہ سنیا جے بعد جو مرضی آندے رہیا سن لو حلال دا رب سارے دے دے میں گل پیا کرنا جڑے لٹ مائے کر رہے رشوت لے لیندے نے چوری کر لیندے نے فراڈ کر لیندے نے سود کھا لیندے نے جی فراڈ کردے نے کٹ تولدے نے کٹ ناپ دے لوکاں دا حق کھاندے نے جی سمجھ آؤں دی نا بھائی میں نہیں سمجھ آئی ہے یہ تے اپنے آپ دے دشمن نے پھر دین دے نام تے پیسہ ٹھگنا غیر شرعی عمل کر کے ٹھگنا انہوں نے وضاحت نہیں کرنا چلیا مینوں ایک بندہ دنیا تے نہیں لبا جو کما گیا کھانڈ آ گیا چھڈ کے جائی دے او بالا منڈنا ہے میں 20 روپیہ بھی جمع کر لاں ہوئے وچ ٹھگی دا تقریراں ویچیاں ہون جھوٹ بولے ہون وگیا ہواں یا سود دا کاروبار رشوت دیے وہ سنا میرے دھیان کرو او پیسے تے میرے بالاں کھانے نے او پیسے کی کرنے نہیں ونڈ بال لین تے کور چ لتر کھائیے جتھے نہیں رہنا اوتھے بڑا کچھ کر دے ہو اور کوئی اینی تھاں جو کہ کر لو ایک مسئلہ غلط کیتا نا تواڈے جو ایک بندے مان لیا تے جواب تے قبر چ میں دینا میں نہیں پتہ ہر بندہ خطیب بنیا اج ایک مسئلہ میں غلط کیتا نا تواڈے جو ایک بندے مان لیا او دا جواب تے قبر چ میں دینا تقریراں اس واسطے کری دیاں نے جھلیو
کسے نو سمجھ آ جائے اے دے صدقے میں وی بخشیا جاوے سبحان اللہ اینی کو تھاں جی اینی کو ایک منٹ واسطے اپنی کوٹھی بنگلہ ویکھو او اینی کو جگہ ادھر چھتی کرو او پتر وی نہیں رکھ دے صرف اوناں چ نہیں رکھ دے نے جنہ چ قبر تیار نہیں ہونی پھر اگے لوگ مینوں دے اندر کنے میں جنازہ سیدھا جنازے گھر ہلدے نے تے اوتھے جا کے گھڑیاں میں چھتی نہیں لیٹ پہ کر دے نے ہن دے دور ہے ادھر منجی چکی جاندی ہے ادھر روٹی کھل جاندی ہے تسی تے بڑے اچھے لوگ بیٹھے ہو ساڈے لوگ روٹی نہیں کھلدی بندے ہی کھل جاندے نے بے وقوف ہو غلط مسئلے کر دے آخرت برباد کر دیو با کتنا شوبے واسطے میں دعا کرنا ہونا چنگی لگی تے تسی وی آمین آکھیا جی مسئلہ میں تاریخ کا اشارہ پھر کراں گا یا اللہ بے دین حاکماں تو بچا جہل پیراں تو بچا بد عقیدہ علمائے سو تو بچا آمین کیونکہ وہ شوبے انہیں جن کلیاں دا بیڑا غرق نہیں ہوندا حاکم ہی بگڑے نا تے کئیاں ہزاراں لکھاں دا بیڑا غرق کر چلدا مولوی بگڑے تے کیا مرزا مولوی بگڑیا جے نا ہویا قادیانی قصاب مولوی بگڑیا جے مولوی بیڑا غرق کر کے رکھ لے کلا نہیں ہوندا اے تے پیر بھی بگڑے تے کئیاں ہزاراں دا بیڑا غرق کر کے جاندا اے انہاں کولو بچیا کرو اینی کو تھاں اے تیرا لمبا سفر مسافرا میرے ال ویکھ اوئے میرے ال ویکھ اوکے پینے را او تینو دیس نکالا گن کے مل کے پین پرا ایتھو اڈ جا بولیا پنچھی آوے ایتھے لیندے نفائیاں پا اس دنیا پہ اتباری ایتھے کسے کے پیر نہیں لگے سب ٹر گئے آیا ممبر ہے ممبر ہے قرآن پڑھ کے جھوٹے مسئلے کرنے ہو جیڑی قرآن چ گل نہیں حدیث چ گل نہیں زد چا کے کرتے ہو پیسے واسطے کر دے رہا چالی سال بعد کیڑی عادت ترجمہ کیڑی حدیث دا ترجمہ حضور نے فرمایا کنت نبی کنت نبی واذ بین الماء والتین کنت نبی واذ بین الروح او بلکہ وعدہ خد اللہ میثاق النبی میں اشارہ کرن لگا سا بد نصیب ہو تانوں پتہ ہی نہیں 25 سال عمر سرکار دی ایز اے تاجر جدو گئے نے مصر منڈی جان والے ہو مال ٹھیر کری دے پھر گاہکی آئی سن لو ذرا سن لو حضور نے بھی مال ٹھیر کیتا ایک رخ تھلے بہ گئے او سویرے دا ایک راہ بڑا چوٹی جڑا ترے زبور انجیل عبارت پڑھیاں سن حضور دا ذکر پڑھن دھیان مارے نا یہ اندر وہی آئی نبی بن گیا وہی آئی نبی کتنے پڑھ لیا جتنے وہی ہے نبی ہوں تو مریم علیہ السلام کون ہے نبی وہی نہیں بنتے نبیاں تو وہی ہوں انہیں ویکھا ہے جدوں اندروں کتاب لیا میرا لکھ نالے پڑھدا نالے سورل ویندا ہے نالے پڑھدا نالے سورل ویندا ہے نالے پڑھدا نالے سورل تے پڑھ پڑھ کے نہ تے منڈی والے منہ کر کے آندا انہیں تے عربی چ گل کیتی میں تہانوں سنانا او لوگو او ملکو جڑا رخ تھلے نوجوان بیٹھا ہے نا اے عام بشر نہیں جے اے عام انسان نہیں جے اے آخری نبی ختم نبوت دا تاجدار بیٹھا ہے پھر منڈی جاندے ہو گندم لین گندم بول بول ویندے ہو نا چاول پھل پیندے ہو نا خدا دی قسم کتاباں پڑھن ماں بیٹھے نے اج مال ویندے پئے پتہ کی کردے نے جڑا منڈی اندا ہوئے
ایڈا سونا ایڈا پچھدے نے ایک دن بلوندے نے اوئے بڑے بڑے سونے ویکھے جے پر تن او سونا وکھائیے اے جے تانوں سونا نظر نہیں آیا ہوئے گا جدے چہرے دی چمک نال دیواراں پئی ہیں سبحان اللہ تقریر ختم ایک شیر حسن تے میں اپنے بزرگاں دے احسان کیویں دے سکنا جنہاں گستاخاں کولوں بچا کے ساڈے سینے چ حضور دی محبت دا چراغ ہو سکدا فرماندے نے خالق نے تجھے ایسا طرح دار بنایا رضوی صاحب شاعر تے قیامت تک رہنے نے پر انج دے شعر لکھن والا کوئی نہیں آنا ایک مصرے وچ پورا واقعہ بیان کر دیتا ہے تے ایک مصرے وچ حضرت صدیق اکبر تو لاکے ممتاز قادری قیامت تک دی گل کر دیتی ہے سنو نا اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا اب وہ قیامت تک کی گل ہے سر کٹاتے ہیں تیرے نام پہ مردانی عرب خالق نے تجھے ایسا طرح دار بنایا یوسف تیرا طالب نالے مر جائے کیا قبر جو نہ پوچھنا تینو کی آندا رہا ہے تو اتھے جو تیرے وال ویکھنا نہ نہ لکھنا تیرا چٹائی ایک نو تو انج کھچ لینا نہ تیری بے غیرتا کانیاں پیندیا ایہو جے بندہ دو بندے کو لتر کھاندا ہے ایک جی گل کر دو ایک جی ویندا ہو وہ مارنا پھر میں آخیا تقریر ختم ہو گیا شیر پڑھنا مائی دو نین محبت نہ نا تسا سنیا راضی نہیں میں ہونا دو نین دو نین وے مائی تیرے نین وے مدنی تیرے نین وے سونا تیرے نین وے تیرے نین میں گیرز کیتا ہے کچھ چیزاں چپ کر کے سنی دیا کچھ چیزاں خاموشی سنی اے بھی خاموشی نہ سنو تو صرف سنو جو شیر مکے گا تو بول لیا جائے وے تیرے نین وے مائیا تیرے نین وے مدنی تیرے نین مازا گل بسرو و ماتا وے تیرے نین وے مائیا تیرے نین وے تیرے نین تیرے نین وے دو نین وے دو نین اودے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں اودا خالی جاندا وار بھی نہیں تیرے اودے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں اودا خالی جاندا وار بھی نہیں جس رٹ گئی دم دم آ گیا
دونن کٹورے ان سرما تغادا اے مازاگ دے گھنٹے وغیرہ نہ مکنے والا موضوع ہے بہت میری پسندیدہ موضوع سی ہے قائد علی سنت اشعار شعرا تے لوک آندے رہندے نے پیار محبت دی گل اے وے کسے دے ایمان بچانے تو بڑی عقیدت محبت نال اتنی سردی چدے دنیا کھلوتے ہو پتر جڑے کھلوتے ہو تہاڈے واسطے چوکھی دعا ہے باہر ٹھنڈ وی ہے اور اجتماع عظیم ہے اور کسی بندے دے دوجے بہن دی گنجائش نہیں اللہ جاندا ہے اے دنیا واسطے اج نہیں آئے اج میرے محبوب دی محبت چ آئے یاد رکھیا جی میں بڑی ذمہ داری نال جملہ کہن لگا کسے عمل اندر تسنو بناوٹ ریا کاری آ جائے عمل قبول نہیں ہوندا رب دے محبوب دا ذکر خلوص نہ کرو کدی آ بھی جائے تو پھر بھی قبول ہو جاتا ہے اللہ تعالی جائے خیر تا فرمائے قاریش محمد شہباز صاحب اے علماء اہل سنت تشریف فرما نے بڑے القابات نال نواز دے نے اللہ پاک انہاں دی عزت اندر شہرت اندر دین دی خدمت صحت اندر جن میرے بزرگ بھائی بچے آئے ہو اللہ تواڈے گھر بار عمر رزق اندر مزید برکتاں تا فرمائے ومال اے